اللہ رب العزت دلا رہا ہے کتاب قرآن مجید برہان رشید دے اندر رب العالمین نے ایک بنی اسرائیل دے اندر ایک نبی دا واقعہ نازل فرمایا، نقل فرمایا۔ واقعہ سنو گے تے ایمان تازہ ہو جائے گا۔ اللہ رب العزت دیاں حکمتاں، اس خالق دیاں قدرتاں سامنے آ جان گیاں، پتہ چلے گا وہ رب کتنا خالق ہے، وہ کتنا رحیم ہے، وہ کتنا کریم ہے، اور رب العالمین کتنا مہربان ہے۔ حضرت حزقیل علیہ السلام اللہ رب العزت دے نبی دی قوم اپنا گاؤں چھوڑ کے، اپنا علاقہ چھوڑ کے، وبا دے ڈر تو ایک جنگل لے جا کے بس زندگی بسر کرنا شروع کر دیتی۔ ادھر گئی تو رب العالمین نو ایک گل ناگوار گزری۔ رب العالمین نے ان سارے لوگوں نو ہلاک فرما دیتا۔ حکم ہویا انہاں سارے نو ہلاک کر دیو، اور لوگ سن 70,000 انسان ہلاک ہو گئے۔ حضرت حزقیل علیہ السلام تو قبل لوگوں نے ویکھیا کہ انہاں دیاں لاشاں دے وچوں سمیل آ رہی، بدبو آ رہی۔ وہ اتنیاں لاشاں دی گورو کفن دا انتظام نہ کر سکے، انہوں نے باڑ کھڑی کر دیتی۔ لاشاں نو چاروں جانب انہوں نے باڑ کھڑی کر کے بند کر دیتا۔ حضرت حزقیل علیہ السلام اللہ دے نبی واپس آئے، ویکھیا تے اپنی قوم جس دیاں لاشاں بدبو چھوڑ رہی ہیں، گل چکیاں نے، گوشت کیڑے کھا رہے ہیں، انہاں دیاں اکھاں دا نور بہ چکے، انہاں نو ویکھیا تے دل بڑا موم ہویا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر رابطہ کیتا، اے میرے مولا، اے میری قوم تے میرے نال رل کے تیری عبادت کردے سی، اے تیری تسبیح بیان کردی سی، تیرا ذکر کردی سی، یا رب العالمین میں تیرا نبی انہاں دے بارے استغفار کرنا، میری دعا نو قبول فرمانا۔ جدو یہ دعا کیتی رب العالمین دے پیارے حبیب تو پہلے حضرت حزقیل علیہ السلام نے جدو دعا کیتی، رب العالمین نے ارشاد فرمایا، اے حزقیل جی رب العالمین جا انہاں نو کہہ دے کم باذن اللہ، اللہ دے حکم نال زندہ ہو جاؤ۔ جدو حضرت حزقیل علیہ السلام نے یہ جملے بولے کم باذن اللہ، اللہ دے حکم نال زندہ ہو جاؤ، انہاں دی ہڈیاں کٹھیاں ہونی شروع ہو گئی، ان ہڈیاں تے نیا گوشت واپس آ گیا، نیا گوشت واپس آیا ہڈیاں تے، انہاں دی اکھاں بالکل درست ہو رہی ہیں، انہاں دی ہڈیاں تے گوشت چمڑا وغیرہ آیا، کھڑے ہو گئے۔ جدو کھڑے ہوئے حضرت حزقیل علیہ السلام دے 72,000 انسان زندہ ہو گئے، لیکن ایک نشانی رب العالمین نے انہاں دے وچ باقی رکھی، وہ جیڑا لباس پہندے سن وہ کفن دے اندر تبدیل ہو جاندہ سی، اور انہاں دے جسم وچوں مردہ دے جسم وچوں جیسے ایک بینی جی بو آندی ہے، وہ بو باقی رب العالمین نے رکھی تاکہ قیامت تک یہ لوگ انہاں دی نسل باقی رہے گی تے یہ انداز باقی رہے گا، لوگ اس نو ویکھ کے میریاں قدرتاں سمجھن گے۔ آؤ اس رب العالمین دی بارگاہ دے اندر اسی جھک چاہیے، اس مالک دیاں قدرتاں دی ویکھ کے نظارے اسی اس دا شکر ادا کریے۔ آپ بھی اس رب العالمین دی بارگاہ دے اندر سربسجود ہو جاؤ اور لوگاں نو بھی دعوت دیو، وہ مالک بڑا کریم ہے، وہ مالک بڑا رحیم ہے، اس دی رحمت دے طلبگار بن جاؤ۔ دعا ہے رب العالمین سانو عمل دی